الحمدللہ رب العالمین الملک الحق المبین اضاء قلوب اولیائہ بالہدى والیقین وقوى بصائرهم بالوحی المستقیم ہدى من شاء برحمته وأضل من شاء بحکمته والصلاة والسلام على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن اتبعهم إلى يوم الدين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا مشير له ولا لا ضد له ولا ند له ولا زوجة له ولا ولد له ولا والد له ولا شبيه له ولا مثيل له ولا جسم له ولا جسد له ولا جثة له ولا صورة له ولا أعضاء له ولا كيفية له ولا كمية له ولا حيز له ولا مكان له كان الله ولا مكان وهو الآن على ما عليه كان فلا تضربوا لله الأمثال ولله المثل الأعلى وأشهد أن سيدنا ونبينا ورسولنا وحبيبنا ملجانا ومأوانا عوننا وعياننا ومعيننا قائدنا وعظيمنا وقرة أعيننا محمدا صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمام دوست بلند آواز نال محبت نال ذوق شوق نال جوم جوم کے پیارے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر درود و سلام دادیاں پیش کرو، مل کے سب پڑھو صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ، سب پڑھو صلاۃ و سلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك واصحابك يا رحمة للعالمين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتهم. اللہ رب العالمین جل شانہ عما نوالہ و اتم برہانہ دی حمد و ثنا سرکار دو عالم نور مجسم شفیع معظم تاجدار انبیاء حبیب کبریا احمد مجتبی جناب محمد مصطفیٰ
صلی اللہ تعالی علیہ وعلا آلہ و اصحابہ وبارک وسلم دی بارگاہ اقدس دے اندر درود و سلام دا ہدیہ پیش کرن تو بعد معزز محترم سامعین و حاضرین، مشائخ اعظام، علماء کرام، برادران اسلام، بے حمدہ تعالی آج دی محفل پاک حضور شہنشاہ بغداد غوث جیلانی محبوب سبحانی قطب ربانی شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ دی ذات گرامی قدر آپ دے عرس پاک اور شان اولیاء اللہ بڑی 11ویں شریف دے سلسلہ دے اندر انعقاد پذیر ہے۔ انشاءاللہ تعالیٰ محفل دی مناسبت دے نال اپنے مختصر وقت دے اندر قرآن و سنت اور اولیاء اللہ اسلاف امت دے اقوال و ارشادات دی روشنی دے اندر آپ احباب دے سامنے شان اولیاء، مقام اولیاء، عرفان اولیاء اور پہچان اولیاء بیان کرن دی سعادت حاصل کرانگا۔ اللہ رب العالمین جل شانہ مینوں صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو سب نو سن سنا کے عمل اعتقادی اللہ کریم توفیق عطا فرمائے۔ بے حمد تعالی اساں اہل سنت و جماعت دا عقیدہ، ساڈا نظریہ، ساڈی فکر ایسی پاکیزہ ہے۔ اللہ نے سانو ایسا عظیم عقیدہ عطا کیتا ہے کہ اللہ نے اپنے ولیاں دے دامن دے نالو بس کیا عطا فرمایا۔ گل محبت والی سن کے سبحان اللہ کہنے کوئی پابندی نہیں، محبت والی گل سنو تے گاج باج کے صاحب نے سبحان اللہ ضرور کہنا۔ ساڑھے تے اللہ دا فضل و کرم اور توفیق و عنایت ہے کہ اللہ رب العالمین نے سانو اللہ دے ولیاں دا ساتھ اور دامن عطا فرمایا۔ اللہ دے جننے ولی اسلام دی پوری تاریخ دے اندر پوری تاریخ اسلام اٹھا کے بیکھو، اللہ دے جننے ولی دنیا تے تشریف لے کے آئے نے، چاہے او ولی داتا علی جویری ہون، بابا فرید الدین گنج شکر ہون، خواجہ معین الدین چیچی اجمیری ہون، یا حضور سیدنا شہنشاہ بغداد غوث پاک سرکار ہون، اللہ دا ہر ولی اہل سنت و جماعت عقیدے چاہے اور اللہ نے سانو کو پاکیزہ عقیدہ عطا فرمایا۔ اللہ نے سانو ایسا شرف اور ایسی سانو نعمت عطا کیتی ہے کہ خالق کائنات جل و علا مجدہ الکریم نے سانو اولیاء دی سنگت عطا فرمایا۔ سانو اس پرفتن دور دے اندر جتھے اولیاء اللہ دی شان مقام پہچانن دی ضرورت ہے، شان اولیاء مقام اولیاء بھی پہچاننا ضروری ہے، نال نال اولیاء دی پہچان بھی ضروری ہے۔ سب تو پہلے اے پہچان کیتی جاوے اللہ دا ولی کون ہوندا ہے، ولایت دا معیار کی ہے۔ جدوں اللہ دا ولی ولایت دا معیار تے پورا اتردا ہوئے تے پھر انہوں اللہ کی مقام عطا کردا ہے، او دی کنی شان ہے، کننا رتبہ ہے، اور اس تو بعد سانو او دا دامن تھام لینا چاہیدہ ہے اور سچیاں دے نال ہو کے دنیا اور آخرت دی فلاح تے کامیابی حاصل کر لینی چاہیے۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ تعالیٰ نے جتھے اولیاء اللہ دی شان اور عظمت نو بیان کیتا، اللہ نے ولیاں دی عظمت بیان کرد نال نال ولیاں دی پہچان میں بیان فرمائی۔ اللہ رب العالمین خالق کائنات جل و علا مجدہ الکریم قرآن مجید فرقان حمید اندر جس مقام تے ولیاں دی شان بیان کی تھی، ارشاد فرمایا اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ ارشاد فرمایا خبردار اللہ دے ولی انہوں کوئی خوف نہیں نہ انہوں تے کوئی غم ہے۔ اللہ نے ولیاں دا شان تے مرتبہ بیان کرن تو بعد نالی رب العالمین نے ولیاں دی پہچان بیان کی دی، بندیوں پہچان لو اللہ دا ولی کون ہوندہ ہے، الذین آمنوا وکانوا یتقون، جے دے کول ایمان دی دولت ہوئے تے تقوی دی دولت ہوئے۔ دو چیزاں ولی واسطے ضروری نے، کنیاں چیزاں؟ اللہ جینا آمانو و کانو یتقون، او ایمان والا بھی ہوئے تے تقوی والا بھی ہوئے۔ عارف باللہ امام صحابی رحمت اللہ علیہ نے اسے آجی تفسیر کرتے ہیں، تفسیر صحابی دندر ارشاد فرماندے نے
ہم الذین اتصفوا بالایمان وهو اعتقاد صحیح المبنی علی الدلائل القطعیہ والتقوی وهو امتثال المامورات واجتناب المنہیات عن ترک الشرع ولہذا قال القشیری شرط الولی ان یکون محفوظا کما ان من شرط النبی ان یکون معصوما. فرمایا ولی واسطے شرط یا او دا عقیدہ صحیح ہو. بولو او دا عقیدہ. ایک گلہ ضروری سمجھنے والیاں نے بور نہیں ہونا, میں تو انشاءاللہ گل سمجھا کے شان اولیاء بیان کرنی ہے. سب تو پہلے ولی واسطے شرط ہے کہ ولی دا عقیدہ کی ہو بے صحیح ہو. اور عقیدہ صحیح کیڑا ہوندہ ہے؟ اعتقاد صحیح المبنی الدلائل القطعیہ. عقیدہ او صحیح ہوندہ ہے جڑا قرآن حدیث قطعی دلیلاں تے مبنی ہو, جڑا سنیاں سنیاں گلاں تے کسے کہانیاں جھوٹیاں تے اور صرف خواباں دے ہوتے مشتمل ہوئے, او عقیدہ صحیح نہیں. عقیدہ صحیح او ہوندہ ہے جڑا قرآن تے حدیث تے مبنی ہو. پہلی شرط کو تو کل کی ہوئے ایمان. بولو کی ہوئے. اور ایمان کنے نے صحیح عقیدے نو جیدہ عقیدہ صحیح ہے او ولی اللہ ہو سکتا ہے تقوی نال ہوئے. تو جے عقیدہ صحیح نہیں او جنی مرضی عبادت کرے, جنیا مرضی ریاضہ کرے, جنہ مرضی او نیکو کار بن جاوے, او کدی اللہ دا ولی بن سکتا. اور تقوی دی دولت ہوئے, تقوی کول ہوئے. سون والے پہی تھوڑے ذرا مہربانی کریں, تھوڑی آواز کر. تقوی ہوئے, تقوی کس چیز دا نہ ہے؟ کیا ہوا امتثال المامورات, جنہ کمہ دے کرن دا اللہ رسول نے حکم دیتا ہے انہاں کمہ نو کردہ جاوے, جنہ تو رب رسول نے روک دیتا ہے انہاں تو رک جاوے. حضور سیدنا داتا گنج بخش علی جوہری دے استاد امام عبدالکریم بن حوازن کہتے ہیں فرمایا شرط الولی ان یکون محفوظا کما ان من شرط نبی ان یکون معصوما. اللہ دے ولی باسے شرط یا کہ ولی گناہاں تو محفوظ ہوندہ ہے, نبی باسے شرط یا نبی گناہاں تو معصوم ہوندہ ہے تے ولی گناہاں تو محفوظ ہوندہ ہے. اور اگلا جملہ قابل غور ہے, فرمایا کل من کانا لشرع علیہ اعتراض فہو مردود و مخادع. ہر وہ بندہ جدے عمل دے ہوتے, جدے کردار دے ہوتے, جدے گفتار دے ہوتے, جدے اٹھن بیٹھن دے ہوتے, جدے کردار اور جدی حالت دے ہوتے شریعت نو اعتراض ہوئے, او تو کھیباز براڈیا تے ہو سکتا ہے پر اللہ دا ولی ہو سکتا. بولو ولی ہو سکتا. ولی ہوندہ ہے ایمان ہوئے تے تقوی ہو, ایمان ہوئے تے کی ہوئے تقوی. نالے کو اور کال ملا کے آگے چل دیں. ساڑھے عقائد دی ایک کتاب ہے جدہ نام ہے شرح العقائد نصفیہ. مدارس کے اندر وہ کتاب پڑھائی جاندی, وہ دوچ علامہ سعد الدین تفسیرانی نے ولایت خاصہ دی تعریف بیان کی تھی کہ ولی ہوندہ کون ہے, ولی دی ڈیفینیشن کی ہے, ولی دی پہچان کی ہے. علامہ تفتزانی لکھتے ہیں الولیو هو العارف باللہ تعالی و صفاتہی حسب ما یمکن المعاذب علی الطاعات المجتنب عن المعاصی المورد عن الانحماق فی اللذات والشہوات. اللہ دا ولی او ہوندہ ہے جیڑا اللہ دی ذات تا بھی عارف ہوئے, اللہ دی صفات تا بھی عارف ہوئے, ذات و صفات عارف ہوئے, اور فرمایا کہ گناہاں تو بچن والا ہوئے اور اللہ دے احکامات عمل کرن والا ہوئے. اللہ رب العزت جل شانہ انہوں اپنی ولایت دا مقام عطا فرماتا ہے. تو شرط یہ ہے کہ ولی دے کول دین دا علم ہوئے, قرآن و سنت دا, رب دے دین دا علم ہوئے. اگر دین دا علم نہیں, حلال و حرام دی تمیز نہیں, ہدایت و گمراہی دا فرق نہیں, کفر اسلام دا فرق نہیں کردا, کہ اللہ انہوں کدی اپنی عرفان اور اپنی معرفت عطا کردا. اس بات سلطان العارفین پیر باؤ فرماندے نے پانچ علماء جیڑا کرے فقیری کافر مرے دیوانہ ہو سے بریا دی عبادت کر کے اور رب تو روے بیگانہ
جاہلی بت خانہ ہوں میں قربانی اطلاع تو پاہوں جنوں ملیا پیری یگانا تھوڑی بات کرو لے ساری دے جاندے تھوڑی ذرا سیٹنگ کرو زور لگ رہے بول اگر کوئی عالم مولوی گل کرے تے کہہ دیندے نے جی اے مولویاں دا رستہ ہو رہے عالمان دا ہو رہے تے پیران دا ہو رہے مشایخ دا ہو رہے سلطان و عارفین کہتے ہیں باج علمہ جڑا کرے فقیری کافر مرے یعنی دین دا علم کتاب و سنت دا علم رب رسول دی تعلیمات دا علم ضروری ہے اگر اے علم نہیں تو جو مرضی کرتا رہے اللہ رب العزت انہوں اپنے عرفان عطا کردہ سرکار دی اطاعت نبی کریم علیہ السلام دی تعلیمات دی اطاعت یہ ضروری اور حضور سیدنا غوث پاک سرکار رضی اللہ تعالیٰ عنہ ذات گرامی قدر امت کے اندر او والی نے کہ اللہ نے علم بھی عطا کیتا ہے تے سب تو برتر و بالا علم عطا کیتا ہے اور عمل بھی عطا کیتا ہے تے افضل و اعلیٰ عطا فرمائے علم و عمل دے جامع اور علم و عمل دے اعتبار نہ جامع نے یہ حضور سیدنا غوث پاک سرکار رضی اللہ تعالیٰ نو صرف ظاہر دا علم نہیں رکھ دے اللہ نے میرے غوث پاک سرکار نو باطن دا علم ہی عطا فرمایا آپ تقریر کر دینے بیان کر دینے خطبہ دینے خطبے دے دوران سامعین غوث پاک سرکار دی بارگاہ چاہ کے بیٹھ دینے شہنشاہ بغداد آن والے دے دلہ نہ گلہ پہ کر دینے بڑی مان افروز بات علامہ ذہبی نے اپنی کتاب سیر و علام النبلاء دی جلد نمبر 15 صفحہ نمبر 181 تے 18 جلدہ یہ بہت بڑی کتاب ہے عظیم نقاد امام ذہبی حضور سیدنا غوث پاک سرکار تے حالات لکھتے ہیں ذکر کرتے ہیں ابو بکر عماد ایک بہت بڑے وقت عالم نے کہنے قرأت فی اصول دین فاوقع فی قلبی شکن میں اصول دین پڑھے علم پڑھیا علم کلام دا میرے دل دے اندر کوئی شک پیدا ہویا میرے دل دے اندر کوئی شکوک و شبہات پیدا ہوئے جس وقت میرے دل دے اندر بدعقیدگی پیدا ہو گئی منو کسے نے دسیا کہ بغداد دے اندر اپنے ممبر تے بہ کے شیخ عبدالقادر جیلانی جی تو گفتگو کر دینے ذکر انہو یتکلم علی الخواطر سنیا پتہ چلیا کہ شیخ عبدالقادر جیلانی لوگ کا اندر دلہ نہ گلہ پہ کر دینے سمجھ دی مل کے کہہ دو ذرا سبحان اللہ یتکلم علی الخواطر شیخ جیلانی اپنے سامعین دے دلہ نہ گلہ کر دینے ابو بکر عماد کہہ دینے کہ میں اس نیت نہ چلے کہ آج ویکھاں تے سی جا کے شیخ عبدالقادر جیلانی دی مجلس دے اندر جا کے کہ شیخ عبدالقادر جیلانی لوکاں دے دلہ نہ کیمیں گلاں کر دینے اسی طرح بدعقیدگی والا میں ماحول لے کے جس وقت شیخ عبدالقادر جیلانی دی بارگاہ گیا اللہ اکبر کبیرہ ابو بکر عماد کی کہندے نے حضور شہنشاہ بغداد سیدنا شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ اپنے ممبر تے جلوہ فروز نے خطبہ پہ نے خطبہ دین دیا میری طرف توجہ کر کے فرمایا آپ کی فرماندے نے اعتقادنا اعتقاد سلف صالح و صحابہ ساڈا عقیدہ اوہی عقیدہ جڑا سلف صالحین دا عقیدہ جڑا مصطفیٰ دے صحابہ دا عقیدہ ہے شیخ ابو بکر عماد کہتے ہیں کہ میں جس وقت شیخ عبدالقادر جیلانی دی گل سنی تو میں یہ سمجھا کہ شاید اس طرح اتفاقاً گل کر دیتی ہے میری وجہ تو یہ گل نہیں کی تھی حجت دل کے اندر خیال آیا تو شیخ نے دوبارہ نظر فرمائی اور فرمایا اعتقادنا اعتقاد سلف صالح و صحابہ ساڈا اوہی عقیدہ جڑا سلف صالحین تے حضور دے صحابہ دا عقیدہ ہے کیا میں پھر دل چ سوچیا الوائز و قد یلتفتو وائز بیان کرنے والا دائیں بائیں اگے اپنے سامعین ویکھدا ہوندا ہے
ہاذا قالہ اتفاقن، شیخ نے ایک گل اتفاقن کی تھی، میری وجہ تو نہیں کی تھی، حجت دل دے اندر میں سوچ دا پہ آئے کہ شیخ عبدالقادر جیلانی نے میری طرف متوجہ ہو کے فرمایا اعتقاد ہونا، اعتقاد سلف صالح و صحابہ تے، یا ابا بکر، اے ابو بکر، ساڈا وہ عقیدہ ہے جڑا سلف صالحین تے حضور دے صحابہ دا عقیدہ۔ فرمایا کہ جا ابو کا وکانا غائبن، جا جا کے اپنے گھر ویکھ جڑا تیرا باپ لاپتہ سی گھر واپس آ چکے ہیں۔ فرماتے ہیں میں جے دوڑیا فوراً قمت مبادرن، میں جس وقت جلدی گیا، دروازہ کھٹکھٹایا، پتہ چلیا کہ میرا باپ جڑا کافی عرصے تو لاپتہ سی واپس گھر تشریف لے آ چکے۔ تو حضور سیدنا شہنشاہ بغداد رضی اللہ تعالیٰ عنہ ذات گرامی قدر، اللہ پاک نے ایسی نگاہ پاک عطا کی تھی کہ شیخ عبدالقادر جیلانی غوث پاک شہنشاہ بغداد ظاہر دا علم بھی جان دینے، اللہ نے باطن دا علم بھی وافر و کثیر عطا فرما دیتا۔ اور اللہ پاک اپنے محبوبہ نو شانہ عظمتاں رفتاں مقامات و مدارج عطا کردہ ہے۔ حضور شہنشاہ بغداد رضی اللہ تعالیٰ غوث پاک سرکار، حضور شہنشاہ بغداد رضی اللہ تعالیٰ نے نگاہ پاک دہ مقام ہے، اس واسطے آپ نے اعلان فرمایا، آپ فرماتے ہیں نظرت الى بلاد اللہ جمعن کا خردلتن علی حکم اتصالی، میں اللہ دے ملکہ نو انج ویکھدا ہے جویں ہاتھ دی ہتھیلی تے رائی دا دانا ویکھدا ہے۔ ایسی وسیع نگاہ اللہ نے حضور سیدنا غوث پاک سرکار نو عطا کی تھی۔ اور سرکار مدینہ علیہ السلام دا فرمان ہے صحیح بخاری دے اندر، حدیث قدسی مشہور تھی سنی، میں صرف اشارہ کر کے چلاں گا، صحیح بخاری دی جلد نمبر 2 صفحہ 963 تے حدیث قدسی موجود ہے۔ میرے کریم آقا علیہ السلام فرماتے ہیں، اللہ رب العزت فرماؤندہ ہے جس وقت بندہ نفل پڑھ کے میرے قریب ہو جاندہ ہے، میں او دے کن بن جانا جنہ کنہ نہ سوندہ ہے، میں او دی اکھاں بن جاندہ ہے جنہ اکھاں دے نالوں ویکھدا ہے، میں او دے ہاتھ بن جاندہ ہے جنہ ہتھاں نال پکڑدا ہے، میں او دے پیر بن جانا جنہ پیراں نال چلدا ہے۔ اس حدیث دی شرح کر دیاں امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ تفسیر کبیر دے اندر کہندے نے اذا العبد اذا واظب علی الطاعات بالغا الی المقام الذی یقول اللہ کنت له سمعا و بصرا، فرمایا جدو بندہ اللہ دی عبادت کر کے اس مقام تے کھڑا ہو جاندہ ہے، اس مقام تے فائز ہو جاندہ ہے، پھر وقت او آندہ ہے کہ اللہ بندے نو فرماؤندہ ہے بندیا میں تیرے کان بن جانا جنہ کنہ دے راتوں سنتا ہے۔ محبت نے کہتے سبحان اللہ۔ اور فرمایا اذا سارا ذالک النور بصر اللہ رأل قریب والبعید، تو اللہ دے نور دا جلال او دی اکھاں بن جاندہ ہے، او دوروں میں انج ویکھ لیندہ جویں قریب تو ویکھ لیندہ ہے۔ اس واسطے میاں محمد بخشار پہ کڑی آپ پر مندنے جے رب دل دیاں اے اکھیاں دے وے تے چاننی ہووے نوروں ولیاں نو سب نظیری آوے کیا نیڑے کیا دوروں، اللہ دے ولی دوروں میں انج ویکھ لیندے نے جویں قریب۔ حضور شہنشاہ بغداد غوث پاک سرکار نے خود اپنی کتاب مستطاب غنیت الطالبین شریف دے اندر ایک ذکر کیتا بیان، حضرت باجدی بستامی رحمۃ اللہ علیہ، سیدنا باجدی بستامی او اللہ دے ولی نے جنہ دا ذکر داتا صاحب بھی عزت احترام نہ کرتے ہیں، غوث پاک سرکار بھی عزت احترام نہ کرتے ہیں۔ سلطان العارفین ولیاں دے سلطان نے سیدنا باجدی بستامی تیفور ابن عیسیٰ رحمت اللہ تعالیٰ علیہ، انہوں نے ایک پانجے نے ابو موسیٰ دبیلی، غوث پاک نے انہوں نے طالبین دے اندر بیان کیتا تصوف والے چیپٹر دے اندر، ابو موسیٰ دبیلی کہندے نے میں عبد الرحمن بن یحییٰ ایک اللہ دے ولی نے انہوں نے کول گیا، ملاقات کی تھی تے جا کے انہوں نے پوچھا کہ اے دسو توکل کس چیز دا نام ہے، توکل کس چیز دا نام ہے، توکل دے بارے دسو۔ تے عبد الرحمن بن یحییٰ نے دسیا توکل اس چیز دا نام ہے لو ادخلت یدکا فی فم التنین، فرمایا اگر تو اپنا ہاتھ کسے بہت بڑے سانپ دے منہ دے اندر، آئی دہے دے منہ دے اندر دے دے میں،
حتی تبلغ الی رسغے، حتیٰ کہ تیرا ہاتھ کسے بہت بڑے آئی دے دے منہ دے اندر گٹے تک ایس گوٹ تک چلا جاوے، لم تخف مع اللہ شیئا، تیرے دل چ اے ڈر نہ ہوئے سب میں نقصان پہنچاوے گا، تیرے دل چ ڈر ہوئے تے رب العالمین دا ڈر ہوئے۔ اللہ اکبر، کہہ دو سبحان اللہ۔ یہ بھی ولیاں دی شان، ذرا محبت نہ کہو سبحان اللہ۔ فرماؤں نے جس وقت میں عبد الرحمن بن یحییٰ دے کولوں ایک گل پوچھی، مزید دل دے اندر ایک اشتیاق سی کہ میں ایدہ مزید تفصیلی جواب لواں، میں دوبیل تو چلیا، بستان تک پہنچیا، اے ہوئی سوال لے کہ میں جا کے باجی بستامی نو سوال کرانگا۔ جس وقت بستان پہنچ دائیں کی بیک دائیں دروازہ کڑکڑیا، دک تک تل بابام، میں سیدنا باجی بستامی رحمت اللہ علیہ دا دروازہ کھڑکڑایا تے عرض کردہ حضور دروازہ کھولو، میں تڑی بارگاہ دے اندر تڑی زیارت کرواسی آیا ہے۔ باجی بستامی رحمت اللہ تعالیٰ نے ابو موسیٰ دبیلی نو فرمایا، اے ابو موسیٰ دبیلی، تو ساڑی زیارت واسے نہیں آیا بلکہ تو تے اس واسے آیا میں ساڑے کلوں سوال کرے توکل کس چیز آنا۔ فرمایا ماں کانا فی جواب عبد الرحمن بن القنا، جیڑا تینوں دوبیل دے اندر عبد الرحمن بن یحییٰ نے جواب دیتا ہے، اس جواب تے تو قناعت نہیں کردا، او دے تے گزارا نہیں کردا۔ تے فرمایا کہ ہن تو توکل دے بارے پوچھنا چاہنا ہے، خذ الجواب من الباب، دروازے دے باہروں جواب لے تے واپس چلا جا، کیونکہ دروازہ نہیں کھولاں گے، تو دروازہ کھلوا کے ساڑی زیارت واسطے نہیں آیا، تو تے اس واسطے آیا تاکہ پوچھا ہے کہ تاکہ توکل کس چیز آنا۔ ہن اس واقعے تو بہت ساری باتاں مل دیاں نے، ایک تے اے نقطہ سمجھو کہ اللہ دے ولیاں دی بارگاہ دے اندر جائیدہ تے کی کم جائیدہ ہے، کس واسطے جائیدہ ہے۔ آج لوگ جاندے نے تعویذ کروا لیے، دم کروا لیے، پھوکا مروا لیے، نقش کروا لیے، حتیٰ کہ ایتھوں تک لوگ بے باک اور جری ہو چکے نے، بونڈز لے کے جاندے نے کہ سرکار نمبر لا دو کیڑا بونڈ۔ اللہ دے ولیاں دی بارگاہ دے اندر جان دا مقصد کی ہے، کتھوں دوبیل تو چلے تے بستام تک پہنچے، مقصد ایسی کہ اے دسو کہ توکل کے میں اختیار کری۔ باجی بستامی رحمت اللہ نے جواب دیتا، واپس چلے گئے۔ ابو موسیٰ دبیلی کہنے نے میں 1 سال تو بعد دوبارہ واپس آیا، جس وقت واپس آیا دروازہ کھٹکھٹ آیا، سیدنا باجی بستامی نے دروازہ کھولیا، فرمایا ہوں تو ساڑی زیارت واسطے آیا ہے، تینوں اسی زیارت بھی کراما مانگے، فیض بھی عطا فرمانا۔ ابو موسیٰ دبیلی کہتے ہیں میں 1 مہینہ باجی بستامی دی بارگاہ، غوث پاک سرکار نقل کر دینے، فرمایا 1 مہینہ باجی بستامی دی بارگاہ چریا، 1 مہینے دے اندر جیڑی دل دے اندر میرے خیال پیدا ہویا، جیڑا میرے دل چ سوال پیدا ہویا، سوال کرن تو پہلے باجی بستامی نے منو دا جواب عطا فرما دیتا۔ اے اللہ دے ولیاں دی نگاہ ہے، یہ باجی بستامی دی نگاہ دا اے عالم ہے، تے حضور شہنشاہ بغداد غوث پاک دی نگاہ دا عالم کی ہوئے گا، یہ ولیاں دی نگاہ دا اے مقام ہے، تے آمنہ دے لار رب دے پیارے حبیب دی نگاہ دا کی مقام ہوئے گا۔ حضور دی بارگاہ صحابہ ہوندے سن، میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آن والے صحابہ دے دلان دی حالت کیفیت نو جان لیندے سن۔ امام عبدالعظیم بن عبدالقوی منذری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الترغیب الترہیب من الحدیث شریف دی جلد نمبر 2 صفحہ 132 تے بڑی ایمان افروز حدیث بیان کی تھی۔ حضور دی بارگاہ اقدس دے اندر ایک صحابی آئے، انصاری صحابی آن کے سوال کیتا، کلمات اسأل عنہن، حضور کچھ کلمات نے، کچھ سوالات نے سوال کر کے آپ دے کولو جواب لینے نے۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اجلس، اے ان والے بیٹھ جا۔ وہ انصاری صحابی بیٹھ گئے، تھوڑی دیر گزری تے ایک سقفی صحابی مدینہ دے باہروں حضور دی بارگاہ اقدس دے اندر آئے تے سرکار دی بارگاہ اوہی سوال کیتا جو انصاری صحابی نے سوال کیتا، آن کے کہتے ہیں کلمات اسأل عنہن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کچھ کلمات نے، کچھ سوالات نے سوال کر کے اپنے آقا دی بارگاہ جو جواب لینے نے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا سبقک الانصاریو، اے آن والے سقفی تیرا انصاری پر آتے تو سبقت لے گیا، پہلے باری اودی آوے گی پھر باری تیری آوے گی۔ انصاری صحابی اٹھ کے کھلو جاندے نے، عرض کردے نے حبیبہ سونیا محبوبہ مدینے دے تاجدارا، انہو غریب سونیا اے مسافر ہے، مسافر دا حق پہلے ہوں
ہوندہ بے انہوں میری بھی باری عطا فرما دے انہوں میری انہوں پہلے باری دے وہ منوں باج باری دے دینا. یہ صحابہ نے حضور دے جنہ دی تربیت میرے کریم آقا علیہ السلام نے فرمایا. اپنیاں باریاں قربان کر دینے, اپنیاں جانا مال دولت اپنے دوجے صحابہ پر آوان تو قربان کر دینے. اس سقفی صحابی دی باری آئی, حضور دی بارگاہ کھڑے ہوئے, میرے کریم آقا علیہ السلام نے جڑا سوال کیتا, جڑی بات فرمائی, اپنے دلہ تے نقش فرما لو. میرے آقا نے فرمایا اے آن والے صحابی, ان شیطا امباتو کا اما کنتا تسالونی و ان شیطا تسالونی و اخبرو کا. اے آن والے اگر تو چاہمیں تے سوال تو نہ کر, سوال بھی میں آپے کر کے جواب بھی آپے نہ تا فرما دے. ذرا بنے کہا یا سبحان اللہ. فرمائے ان شیطا, ہن صحابی باروں آئے مدینہ دے اور دل چ سوال لے کے ایسا کہ میں حضور دی بارگاہ کوئی سوال کرانگا. انہاں لوکاں دا عقیدہ ایک سائڈ تے رکھو جڑے کہتے ہیں نبی دی دیوار دے پیچھے دا علم نہیں, جنہاں دا عقیدہ کہ رسول کو غیب کی کیا خبر, اور ایک حدیث اور صحابی دا عقیدہ ایک سائڈ تے رکھو. حضور نے اپنا ان شئتا انبعتو کا اما کنتا تسلونی و ان شئتا تسلونی و اخبرو کا. اے ان والے اگر تو چاہویں کہ سوال تو نہ کر, سوال بھی میں آپے کر کے جواب بھی آپے نہ تا فرما دے. تے او صحابی سا, او کو سن صحابی, صحابہ دا کیتا کہ حضور دلان دی حالت بھی جان دینے. عرض کہتے ہیں بل عجبنی اما کنتو اسألو کا حبیبہ مدینے دے تاجدارا, پھر سوال میں کیوں کرانگا, سوال بھی آپے کرو تے جواب بھی آپے عطا فرما دے. میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اپنے صحابہ دے مجمع دے اندر آن والے صحابی نو ایک ایک سوال کر کے او دا جواب عطا فرمایا. سارے سوالات کر کے حضور نے جدو جواب مکمل فرمایا, میرے کریم آقا علیہ السلام نے جدو سوال کر کے جواب عنایت فرمائے, صحابی بول اٹھے, عرض قدنے والذی باسک بالحق ما اخطأت مما کانا فی نفسی شیعہ. سونیا حبیبہ اے مدینے دے تاجدارا جڑے دل چ سوال ہے کیا ایسا, اس رب دی قسم ہے جن نے تانوں نبی برحق بنا کے دنیا تے مبعوث فرمایا ہے, ایک گل بھی باقی نہیں چھٹی. حبیبہ سارے سوال بھی کیتے نے, جواب بھی آپ عطا فرمائے نے, جواب بھی حضور نے آپ عطا فرمائے. یہ حضور دی نگاہ پاک دا کمال ہے. یہ سوا سے آلات عظیم البرکت بول اٹھے آپ فرماؤں نے, سر عرش پر تیری گزر, سر عرش پر تیری گزر, اور دل فرش پر ہے تیری نظر. ملکوت ملک میں نہیں کوئی شے, آقا وہ جو تجھے پہ عیاں نہیں, وہ کمال حسن. تو اللہ نے اپنے محبوبہ نو شان اور عظمت اور مقام عطا کیتا ہے کہ جیویں اسی اپنی ظاہری ان اکھاں دے نال ظاہر دی چیز نو ویکھ دے ہاں, اللہ دے محبوب ایویں باطن دی چیزاں نو ویکھ لیندے. دوستاں گرامی قدر, ولی دی پہچان, ولی دا مقام تے ولیاں دا ساتھ, یہ ساریاں باتاں ایسیاں نے جنہاں نو سانوں بہت زیادہ سمجھن دی ضرورت ہے. اج اسی انہیں فتنیاں دے نہ دو چاریاں, انہاں فتنیاں دا سامنا سانوں کرنا پہندا ہے. ایک طرف او لوگ نے جڑے ولیاں دا نام تے لیندے نے, لیکن ولیاں دی فکر تے سوچ اور انہاں دے عقیدے تے انہاں دے طریقے نہ کوئی دور دا انہاں دا تعلق نہیں. دوجی طرف او لوگ نے, انہاں لوگاں نے سانوں چیلنجز درپیش نے جڑے سرے تو ولیاں دے منکر نے, اور ایس دور دے اندر تے ولیاں دے منکر اور مخالفین اس طرح منہ کھول کے سریعام اولیاء اللہ دی شان دے اندر توہینہ تے گستاخیاں تے نعوذ باللہ انہوں نے کافر تے مشرک تے نہ جانے کیا کہہ رہے ہیں. اسی ولیاں دا دفاع بھی کر دے ہیں,
تے ولیاں دی شان تے عظمت نو بیان کرنا بھی ساڈی ذمہ داری. لیکن یہ بات یاد رکھو جتھے خیر ہوئے اتھے شر بھی ہوندا ہے, جتھے اچھائی ہوئے اتھے برائی بھی ہوندی ہے. ہر ڈپارٹمنٹ دے اندر, ہر شعبے دے اندر, ہر فیلڈ دے اندر جتھے چنگے بندے ہوندے نے اتھے ماڑے تے غلط لوگ بھی ہوندے نے. لیکن ساڈا فرض اور ساڈی اس ذمہ داری ہے کہ اسی حق تے باطل دا فرق کر کے اپنی عوام دے سامنے پیش کریں. ہر ولی دی تعلیم ہے, ہر ولی دی فکر ہے کہ اللہ دا ولی بندا ہی ہوئے جڑا رب رسول دے حکم تے عمل کرتا ہے. جڑا اللہ رسول دے حکم نو چھڑ دے وہ اللہ دا ولی ہو سکدا. بول کے کو ولی ہو سکدا. غوث پاک سرکار جنہ دی محفل سجا کے بیٹھے آپ فرماؤں نے اقرب الطرق اللہ تعالی لزوم قانون العبودیت والاستمساک بالعروۃ الشرعیہ. فرمایا اگر رب نو پہنچنا چاہنا ہے, اگر رب تک پہنچنا چاہنا ہے تے اللہ دی بارگاہ تک پہنچن دا سب تو قریب ترین ذریعہ اے تو اپنے ہوتے بندگی دے قانون نو لازم کر. رب دا بندہ بن کے زندگی گزار, بندگی دے قانون نو لازم کر لے. والاستمساک بعروۃ الشرعیہ, اور شریعت مصطفیٰ دی رسی نو مضبوطی نہ تھام لے, رب تینوں مل جاوے. تو یہ حضور دی اتباع نصیب نہیں تے اللہ دا قرب حاصل ہونا. داتا صاحب رحمت اللہ علیہ نے کشف المحجوب شریف دے اندر سیدنا بایزید بسطامی دا ایک واقعہ ذکر کیتا. آپ بایزید بسطامی فرماندے نے کہ اللہ تعالیٰ نے مینوں اے مقام عطا کیتا, روحانی طور تے میں اینا بلند اور اینی پرواز کردہ بلندیاں تک چلا گیا, ستوں آسمانوں پار, سدرۃ المنتہا تو پار, لا مکان دیاں بلندیاں تک چلا گیا. لیکن مینوں اپنی ذات تو علاوہ, اپنی خودی تو علاوہ کچھ نظر نہیں آیا. کچھ نظر, سمجھنے والی گل ہے, کچھ نظر نہیں آیا. میں کتی بارے خدایا بمنے مراد تو رانیس بعض خود یہ خود مراد گزرنیس مراد چھے باید کرد. میں عرض کتی یا اللہ میں ایتھے آکے بھی اندیاں بلندیاں تک پہنچ کے بھی تیرا قرب نہ پا سکیا, تو میں نو نظر نہ آیا, یا اللہ میں تینوں پا نہ سکیا, مراد چھے باید کرد میں نو کی کرنا چاہیے ہے. تو فرمایا فرمان آمد یا با یزید خلاصے تو از تو یہ تو در مطابت دوست ماں بستاس دیداراں بخا کے قدم بہرا اقتحال کل و بر مطابت و مداومت کل. فرمان آیا اے باغزید بستامی تینوں رب دا قرب اینا بلندیاں تے آکے نہیں ملنا. جے رب دا قرب چاہندا میں رب العالمین جل شانہ دا پتہ چاہندا میں دیدارا بخاں کے قدمے ویرا اقتحال کل, میرے محبوب دے قدمانوں لگن والی مٹی نو اپنیاں اکھاں دا سرما بڑا کے محبوب دی اتباع چ زندگی گزاردا جا, تینوں رب مل جاوے گا. گل سمجھ یہ تھی, مل کے کہہ دو یار سبحان اللہ. فرمایا کہ رب کیویں ملے گا, توجہ کرو, دیدارا بخا کے قدم ویرا اقتحال کن. فرمایا میرے محبوب دے قدماں نو لگن والی مٹی نو اپنی اکھاں دا سرما بنا, بر مطابت و مداومت کن, اور محبوب دی اتباع چ زندگی گزاردا جا, تینوں رب دا قرب نصیب ہو جائے گا. اور سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی اتباع تو بغیر اللہ دا قرب ملدا. میاں صاحب فرماندے نے رستہ چھوڑے ان نبی دا ٹریاں یارو کوئی نہیں مل منزلی اے پگدا جے لکھ محنتی ایویں کریے تے کلر کو لائیو جی میں کلر دے اندر بی پاؤندے جاؤ تے کلر دے اندر بوٹے تے پھول اگ سکدے نہیں, کیونکہ انہیں اگاؤنے نہیں, وہ دی ہمت ہی اس زمین دی. فرمایا حضور دی اتباع تو بغیر کسے نو رب ملدا. رستہ چھوڑ نبی دا ٹریاں کوئی نہیں منزل, بولو کوئی نہیں منزل پگدا.
جے لک محنت ایویں کریے تے کلر کول نہ اگدا. ساڈے ہاں اے بھی ایک بہت بڑی مصیبت اور بیماری ہے. ایسے لوگ موجود ہیں جڑے شریعت دی گل آوے, دین دی گل آوے, رب رسول دی گل آوے, نماز روزے دی گل آوے تے وہ کہن گے جناب اے شریعت والیاں دا کام ہے, اسی طریقت والے تے اسی معرفت والے ہیں. غوث پاک نے دستا, داتا صاحب نے دستا, باجزید بستامی نے دسیا کہ حضور دی اتباع تے سرکار دی شریعت نو چھڈیاں کدی بندہ مقام تے پہنچ سکدا, کدی پہنچ نہیں سکتا. باجزید بستامی فرماندے نے رسالہ کشاریہ, داتا صاحب دے استاد عبدالکریم بن حوازن لکھ دے نے کہ باجزید بستامی کہتے ہیں میں ایک بندے دوں پتہ چلیا کہ ایک بندہ ایک بڑا اللہ دا ولی, نیک بزرگ شخصیت ہے, بڑی ہستی ہے. میں دور دراز دا سفر کر کے جس وقت اس ولی دی زیارت واسطے پہنچیا, اکتساب فیض واسطے اس مقام تے جس وقت پہنچیا تے ویکھیا مسجد اندر نماز دا ٹائم ہو گیا, مسجد جان دا وقت آ گیا. مسجد جان لگا تے دو روایتاں, ایک روایت چاہتا کہ جس وقت مسجد داخل ہویا کہ انہیں کھبا پیر پہلے مسجد اندر داخل کیتا. ایک روایت چاہتا کہ مسجد جایا تو انہیں آ کے مسجد اندر تھوک دیتا. تے باجزید بستامی فرماتے میں واپس آ گیا. لوگوں نے پوچھا کہ اے تیفور ابن عیسیٰ واپس کیوں ہے؟ اینی دور تو سفر کر کے اس اللہ دے ولی دے کول اکتساب فیض واسطے, ایدی صحبت حاصل کرنا سے تے بغیر صحبت حاصل کیتے واپس جا رہے جے. تو سیدنا باجزید بستامی نے فرمایا ھذا رجل غیر ماموم علی ادب من آداب شریعہ فکیف یکون امینا علی اسرار الحق. اس بندے نو میرے مصطفیٰ دی سنت دے مطابق مسجد اندر آن دا داخل ہون دا طریقہ پتہ نہیں ہے, اے اللہ دے اسرار و رموز دا امین کے میں ہو سکتا ہے, انہوں رب دی معرفت کے میں ہو سکتی ہے. ایسے واسطہ جنید بغدادی فرماندے آن را کسبائد کہ کتاب در دست راست گرفتہ باشد و سنت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بردست چپ در روشنائی ای دو شمع میر ود تا نہ در مغاق شبہت افتد نہ در ظلمات بدت. فرمایا شیخ تے پیر او ہونا چاہیے ہے جدے سجے ہاتھ رب دا قرآن ہوئے, کھبے ہاتھ اندر میرے مصطفیٰ دا فرمان ہو. در روشنائی ای دو شمع میر ود, جدوں اے روشنائیاں لے کے شیخ تے پیر چلے گا تا نہ در مغاق شبہت افتد نہ در ظلمات بدت. پھر شبہات تو ظلمات دے در نہیں پوے گا بلکہ اے نہ روشنائیاں دی روشنی دے اندر سیدھا صراط مستقیم والے رستے تے چل کے منزل مقصود تک پہنچا. اے اولیاء اللہ دی تعلیمات ہے, اے ساڑھے بزرگاں دے فرمودات نے, اے انہاں دی تعلیمات نے کہ اپنا عقیدہ بھی رکھو تے صحیح رکھو, اپنا عمل بھی صحیح رکھو. اللہ دے ولیاں نے جو سانو طریقہ دسے اس طریقے نو, اس عقیدے نو اپناونا, اے سچیاں دا ساتھ ہے. وَقُونُ مَا صَادِقِينَ, سچیاں دے نال ہو جاؤ. سچیاں دے نال اوہی حقیقت اندر ہے جدا عقیدہ بھی سچیاں والا, جدا عمل بھی سچیاں والا. جے عقیدے جے ڈنڈی مارے تے پھر بھی ولیاں نہ تعلق, تے جے عمل دی خرابی ہوئے تے پھر بھی اونا دے طریقے والا. اور میں شروع عرض کر چکے اللہ نے سانو اہل سنت نو جو عقیدہ عطا کیتا ہے او عقیدہ ہے جڑا اللہ دے ولیاں دا عقیدہ ہے. بولو اللہ دے سارے ولی, اللہ دے جنہیں دنیا تے آئے نے اللہ دے سارے ولی اہل سنت و جماعت دے عقیدے چاہیے. شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ میں پوری اسلام دی تاریخ پڑھی ہے, ساری تاریخ اسلام دا مطالعہ کیتا, اللہ دے جنہیں ولی نے انہوں دے عقیدے, انہوں دے نظریات, انہوں دے فکر میں جانچ پڑتال کیتی. فرمایا میں ایسے عقیدے تے ایسے طریقے تے سارے ولیاں دے عقیدے نو پایا. اگر کوئی انچے گناہ معلوم شود کے فرقہ ناجیہ اہل سنت و جماعتاً و ای راہ راست و راہ خداست و دیگر راہمہ نارس. فرمایا اگر میں کہاں کہ اہل سنت و جماعت عقیدہ حق کے تے باقی سب ناری نے ہر فرقہ دوا مین کنن کے براہ راست, ہر عقیدہ کہے گا میرا عقیدہ سچا ہے, میرا فرقہ حق ہے. فرمایا برہان باید دلیل چاہی دیئے و برہان حقانیت اہل سنت و جماعت آس کہ ان دین و اسلام پر نقل آمدس اہل سنت و جماعت دے کول اپنے حق ہون دے دلیل ہے یا کہ اللہ نے اے مسلک سانو ولیاں تو نقل ہوندہ عطا فرمایا. اور فرماندے میں پوری اسلام دی تاریخ پڑھ کے دیکھیے, صحابہ تو لے کے آج تک جنہیں اللہ دے ولی آئے نے بری اعتقاد و بری طریقہ بودان ایسے عقیدے تے ایسے طریقے تے گزرے.
سارے اللہ دے ولی اہل سنت و جماعت دے عقیدے تے صحابہ دے بارے عقیدہ ہوئے تے سنیاں دا عقیدہ سچا اہل بیت دے بارے عقیدہ ہوئے تے اہل سنت و جماعت دا عقیدہ سچا اللہ دے فضل و کرم دے نال اہل سنت و جماعت دا ہر عقیدہ سچا ہے سچا ہے پاک ہے اللہ نے سانو ولیاں والا عقیدہ عطا فرمایا بس ایک دو گلہ کا کہ بعد مکمل کر لگا آج دا ایک بہت بڑا فتنہ اس دور دا جڑا ساڑھے اہل سنت و جماعت دے نام لیواوان دے وچ سرایت کرتا جا رہے ہیں ساڑھے اپنے مسلک دے سٹیجاں تو او بدعقیدگی دے فتنہ ساڑھے لوکاں اندر پھیلا جا رہے ہیں او فتنہ رافضیت دا فتنہ اسی حضور غوث پاک دی محفل سجا کے بیٹھے ہیں سب غوث پاک نو منن والے نے صرف نام دے منن والے نہیں غوث پاک دا عقیدہ بھی منن والے غوث پاک دی فکر بھی منن والے اے بات اپنے دلہ دی تختیہ تے لکھ لو اللہ دے جننے ولی آئے نے اللہ دے فضل و کرم ایک ایک دے حوالے نہ سی ثابت کر سکتے ہیں کہ صحابہ دے بارے جو عقیدہ غوث پاک سرکار دے داتا صاحب دے اوہی اللہ دے سارے ولیاں دا عقیدہ اپنی کتاب غنیت طالبین دے غوث پاک سرکار نے اپنا عقیدہ لکھیا فرمایا حضور دے سارے صحابہ فضیلت والے شان والے عظمت والے 1.25 لاکھ صحابہ چوں 1400 او صحابہ زیادہ فضیلت والے نے جنہ درخت دے تھلے کھلو کے میرے مصطفیٰ دی بیعت کی تھی اینا 1400 صحابہ دے اندروں 313 او سب تو زیادہ فضیلت والے نے جنہ اسلام دی پہلی جنگ بدر دے اندر شرکت فرمائی اور انہاں 313 دے اندروں 40 او زیادہ فضیلت والے جڑے حضرت عمر دے اسلام قبول کرن دے 40 دا عدد مکمل ہویا انہاں 40 دے اندروں 10 او زیادہ فضیلت والے جنہاں نو عشرہ مبشرہ کیا جاندہ ہے انہاں 10 دے اندروں 4 او زیادہ فضیلت والے جنہاں نو خلفۂ راشدین کیا جاندہ ہے اور انہاں 4 دی ترتیب کیے غوث پاک سرکار کہتے ہیں افضل الاربعۃ ابو بکر ثم عمر ثم عثمان ثم علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں 4 جو سب تو پہلا نمبر ابو بکر صدیق دا پھر عمر فاروق دا پھر عثمان غنی پھر مولا علی رضی اللہ تعالیٰ یہ کہدا عقیدہ ہے غوث پاک سرکار دا بولو کہدا عقیدہ ہے 11ویں والے پیر دا عقیدہ ہے کہ سب تو افضل صحابی کون ہے بول کے کہو کون ہے افضل البشر بعد الانبیاء بے تحقیق سیدنا ابو بکر صدیق یہ ساڑھے جمعہ دے خطبے دے اندر ساڑھیاں کتاباں دے اندر ساڑھے عقیدے دی کتاباں دے اندر یہ لکھیا کہ حضور دے سب صحابہ جو افضل کون نے ابو بکر صدیق اور داتا صاحب کی لکھ دیں داتا صاحب لکھ دیں کشف الموجودہ 185 فرمایا ابو بکر صدیق مقدم ہما خلائق از پس انبیاء نبیاں تو بعد ابو بکر صدیق ساری مخلوق تو سب تو زیادہ فضیلت والے وربانہ باشد کہ کس قدم بے نہد فرمایا کسے واسطے جائز نہیں کہ ابو بکر صدیق تو اگے قدم رکھے اے داتا صاحب دا عقیدہ اے غوث پاک دا عقیدہ اور اے ہوئی مولا علی مرتضی شیر خدا دا عقیدہ صحیح بخاری حدیث نمبر 3671 مولا علی دی بارگاہ آپ دے بیٹے محمد ابن حنفیہ نے پوچھا ایو الناس خیر بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا علی اے دسو حضور تو بعد امت سب تو افضل ترین ہستی کون نے مولا علی دی زبان تے جدہ نام آیا ذات ابو بکر صدیق نے کتاب الاثار صفحہ نمبر 207 حدیث نمبر 924 امام ابو حنیفہ رحمت اللہ حدیث دے راوی نے مولا علی دی بارگاہ ایک شخص آیا کہنے لگا ما رأیت احدا خیر من کا منو تقریر نہ کوئی کر دے منو پیغام نہ کر دے غوث پاک سرکار دے میں غوث پاک دا پیغام دے لگ گئے مولا علی دی بارگاہ چایا کہنے لگا ما رأیت احدا خیر من کا یا علی میں بڑے بڑے فضیلت والے لوگ بیکھے نے پر تاڑے تو افضل کوئی نہیں بیکھیا تو مولا علی نے کی فرمایا فرمایا حال رأیت النبی صلی اللہ علیہ وسلم تو حضور نو بیکھیا ہے قال لا کہنے لگا نہیں فرمایا حال رأیت ابا بکر و عمر قال لا فرمایا تو ابو بکر و عمر نو بیکھیا کہنے لگا نہیں فرمایا سن پھر لو اخبرتنی انک رأیت النبی صلی اللہ علیہ وسلم درابت عنقہ کا اگر تو ایک کہندہ میں حضور نو بیکھیا میں تیری گردن اڑا دیندہ کیونکہ تو میں تو بہتر شخصیت اللہ دے رسول نو بیکھیا ولو اخبرتنی انک رأیت ابا بکر و عمر
لأوجعتک عقوبتاً، اور اگر تو ایک کہندا میں ابو بکر و عمر رو ویکھے تینوں چھڑنا میں پھر بھی نہیں سی، میں تینوں سخت صدا دینی سی، کیونکہ ابو بکر بھی میں تو افضل ہے، حضرت عمر بھی میں تو افضل ہے۔ اے ہوئی مولا علی دا عقیدہ، اے ہوئی داتا صاحب دا عقیدہ، اے ہوئی غوث پاک دا عقیدہ ہے۔ ایسے وہاں سے آدم چیتی لکھ دینے، آدم لکھ دینے، چاروں یاری نبی دے عاشقی، کوئی نہیں ہے نہ چارہ برگا، نہ اس دھرتی یارو پیدا کیتا، ان چارہ یارہ برگا، نہ کوئی ہویا تے نہ کوئی ہو سی، ان چارہ یارہ برگا، پر آزم شانی صدیق کی دیسا، ایکو یار ہزارہ ور تے ہے منکری جد دل دے اندر، نہیں پیار صدیقی ولیدہ، اونو می جانی ایمان تو خالی، جڑا دشمنی عمری جریدہ، جنت کدی نہ بڑھ سی جس نو، نہیں پیار عثمانی غنیدہ، آزم ہووی اے بڑا کافری، جڑا نہیں حبداری علی دا، جڑا نہیں حبدار، اسی صحابہ دے بھی حبدار ہیں، مولا علی دے بھی حبدار ہیں۔ نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اللہ دے فضل و کرم نال ساڈا سینہ صحابہ دا ذکر سن کے اور کر کے ساڑیاں اکھاں ٹھنڈیاں ہوندیاں نے، سینہ شاد ہوندا ہے، اور میرے آقا دی اہل بیت دا ذکر کر کے تے سن کے اکھاں ٹھنڈیاں ہوندیاں، دل سڑا شاد ہوندا ہے۔ اے ولیاں دا عقیدہ، غوث پاک دا عقیدہ، داتا صاحب دا عقیدہ، عقیدہ صحیح نہیں، جو مرضی کر لو کچھ حاصل ہونا، بولو ہونا۔ جے صحابہ اہل بیت دے بارے عقیدہ جو کوئی کجی خرابی آ گئی، عمل جنہیں مرضی ہون کے کوئی عمل قابل قبول نہیں، تو یہ عقیدہ صحیح ہوئے، تقوی دی دولت مل جائے، دونیں چیزاں کامل مکمل ہو جان، اللہ رب العزت جل شانہ دنیا اور آخرت اندر کامیابیاں عطا فرمائے گا۔ اللہ تعالیٰ جل شانہ سنو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی غلامی عطا فرمائے، اللہ دے ولیاں دا دامن اور ساتھ نصیب فرمائے، حضور شہنشاہ بغداد غوث پاک سرکار رضی اللہ تعالیٰ دے عقیدے تے آپ دی تعلیمات تے سانو پہرہ دین دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ وما علینا۔ ماشاءاللہ علامہ صاحب بڑے خوبصورت انداز میں خطاب فرما رہے ہیں۔